اور ایسے طرح شغل مذاق والیاں ویڈیو میریاں وی تسی ویکھدے رہندے او، شعر و شاعری وی تسی ویکھدے سندے رہندے او۔ اج میرا دل ایہہ گل آہندا کہ تھوڑی جیہی سنجیدہ گفتگو کیتی جاوے، جیہڑی کہ معاشرے دی عکاسی حقیقت اتے مبنی ہووے۔ دیکھو، میں شغل مذاق دی مثال اس طرح دینا کہ جیویں کھانے دے وچ نمک ہے نا، اس طرح شغل مذاق نوں ترجیح زندگی چ دیو۔ اگر کھانے دے وچ نمک نہیں نا تے کھانا بد ذائقہ ہوئے گا، لیکن اگر کھانے دی جگہ صرف نمک ہوئے گا نا تے کھانا کی کھادا، کجھ وی نہیں کھادا جائے گا، اگر صرف نمک ہووے تے۔ اور اگر اسے طرح زندگی دے وچ شغل مذاق نہیں نا ہے تے زندگی بے نور اور بور جیہی ہے۔ لیکن اگر صرف شغل و مذاق ہی ہوئے گا نا، تاں وی زندگی چل نہیں سکدی۔ ہر وقت کا ہنسنا تجھے برباد نہ کر دے، تنہائی کے لمحوں میں کچھ رو بھی لیا کر۔ اک گل میری ذہن دے وچ رکھیا جے، اکثر لوک مینوں سوال کردے رہندے نیں کہ زندگی دے وچ سکون کوئی نہیں، سکون کس طرح ہووے؟ بلھے شاہ نے وی ایہدا ترجمہ کجھ اسے طرح کیتا، شکوہ بلکہ کیتا۔ اوہنے آکھیا، حج وی کیتی جاندے ہو، لہو وی پیتی جاندے ہو، کھوہ کے مال یتیماں دا بھیج مسیتیں جاندے ہو۔ دسو بلھے شاہ نوں سارے آ کی کجھ کیتی جاندے ہو۔ ایہہ گل تہاڈے ریکویسٹ کرنا تہاڈے اگے، اگر سکون چاہندے ہو نا، اللہ پاک دا ذکر کر کے تے اک واری کوشش کرو انسانیت دی قدر کرنی، انسانیت دے نال دل لانا۔ میں اپنا ذاتی تجربہ دسنا، اکثر گلاں میں آپ بیتیاں کرنا، ذاتی تجربہ دسنا، میری اج تک کسے وڈے نال بنی نہیں۔ مینوں کسے چودھری دے نال، کسے وڈے بندے نال جیہنوں لوک سمجھدے نا، وڈیرے نال میری قدرتی بنی نہیں۔ اگر میری بنی ہے نا، تے غریب نال بنی ہے، مزدور نال بنی۔ پتہ نہیں ایہدی وجہ ایہہ وے کہ میں خود مڈل کلاس طبقے دا، میں خود ماڑے گھر دا، خود غریب آدمی ہاں، اس واسطے میری ماڑیاں بندیاں نال بندی، تگڑیاں نال اج تک نہ بنی ہے اور نہ ہی بنان دا ارادہ ہے میرا۔ ایہہ میرا پوائنٹ نوٹ کر لیو، میری بندی ہے تے ماڑیاں بندیاں نال بندی ہے۔ اور اک گل گھٹ کے ذہن دے وچ رکھیا جے، جنہاں نوں اسی ریجیکٹ کر چھڈنے ہاں، جنہاں نوں اسی ماڑا سمجھ کے کنارہ اوہناں توں کر چھڈنے ہاں، جدوں تہاڈے گھر کوئی چنگا ماڑا وقت ہوندا نا، سب توں پہلاں اوہی ماڑے تہاڈے گھر اپڑے ہوندے نیں۔ ہے گل حقیقت کہ نہیں؟ اور جیہڑے وڈے بندے نیں نا، اوہ عین ٹائم جنازے دے اپڑدے نیں، اوہ وی شاید کئی تے اوہ وی نہیں آؤندے نا۔ ماڑیاں نال یاری رکھو، چس آئے گی زندگی دی۔ آؤ تہانوں اک تجربہ دسنا کہ تگڑے بندے، وڈے بندے جنہاں دے نال، پتہ کھانا کھان لگیاں 3-3، 4-4 ہزار، 5-5 ہزار خرچ اسی کر چھڈنے آں، لیکن جدوں کسے ماڑے بندے نوں روپئیے 10 وی دین دی واری آئے نا، تے اسی ہزار واری سوچنے آں کہ ایہہ ایہدے حقدار ہے وی ہے کہ نہیں ہے۔ سوچیا کرو کہ اللہ نے مینوں دتے نیں، کیا ایہدا وی میں حقدار ہے ہاں کہ نہیں ہے؟ کئی ایسیاں باتاں، کئی ایسیاں چیزاں، کنیاں ایسیاں نعمتاں نیں کہ پتہ نہیں اللہ پاک دی ذات نے اوہ سانوں عطا تے کر چھڈیاں نیں، ہری اوہدے اسی حقدار ہے وی ساں کہ نہیں ہے، اونج ہی اللہ نے سانوں عطا کر چھڈیاں نیں۔ ایہہ گل تہاڈے اگے گوش گزار میں اک عرض کردا جاواں۔ ویکھو، میری گل سنو، اگر سکون چاہندے ہو نا کہ تہاڈی زندگی دے وچ سکون آوے، تہانوں مزہ آوے، فیر اس طرح کریا کرو کہ جاندے جاندے نا اپنی لینڈ کروزر دے وچ اتر جایا کرو، اپنی پراڈو چوں، اپنی کرولا چوں، سوزوکی چوں اتر کے نا تے کسے پھیری والے دے نال بہہ کے روٹی کھا لیا کرو۔ اوہدی پلیٹ دے وچوں روٹی کھانی، کٹھیاں بہہ کے کھانی اور اوہدا جوٹھا پانی پینا۔ اگر سکون نہ آنا ہویا تے میں تہاڈا جواب دہ ہوواں گا۔ اس توں پہلاں میں تہاڈے نال ایہہ گل شیئر نہیں کیتی۔ اج میں چند اک باتاں تہاڈی گوش گزار کرنا چاہواں گا ضرور۔ سردیاں گزریاں نیں، اج تک کوئی میری ویڈیو ایسی وکھاؤ کہ جیہدے وچ میں کسے دی مدد کردیاں، کسے نوں کمبل دیندیاں یا رضائی دیندیاں یا لوکاں نوں کھانا کھلایا، میں ویڈیو بنا کے سوشل میڈیا تے اپلوڈ کیتی ہووے، تہانوں نہیں ملے گی۔ پس پردہ چھپ کے جو کیتا، اوہ مینوں پتہ ہے یا خدا نوں پتہ ہے یا میرے نال مل کے جنہاں ساتھیاں نے کوشش کیتی یا سانوں پتہ ہے۔ نمائش نہیں کیتی، لوکاں نوں نہیں دکھایا کہ اساں کی کیتا، کیہدے گھر راشن بھیجیا، کیویں کیویں اسی چلا رہے ہاں۔ لیکن کدی کدی ایہہ خیال آؤندا ہے کہ یار، کیوں نہ ہووے کہ کدی لوکاں نوں وی دکھایا جائے کہ اسی ایہہ کم کر رہے ہاں، تاکہ ویکھن والیاں دا وی جذبہ بیدار ہو، اوہناں دے شوق پیدا ہووے۔ اور ایس ویڈیو نوں لائک کرو، کمنٹ کرو، ایہنوں اگے شیئر کرو، تاکہ ویکھن والیاں نوں وی مزید اوہناں دا حوصلہ ودھے اور اس پروگرام دے وچ حصہ لین۔ اور میرے یوٹیوب چینل دا ناں ہے اویس گھمن سیالکوٹی۔ یوٹیوب چ لکھو گے نا تسی اویس گھمن سیالکوٹی تے بہت زیادہ ویڈیوز تہانوں مل جان گیاں۔ اور اس ویڈیو نوں لائک کریا کرو، کمنٹ کریا کرو، شیئر کریا کرو،